توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سنانا وا سارے در چھڑ کے ایک در تے اسے لئی سر جھکانا وا کہ جاواں جد میں قبر اندر کہ جاواں جد میں قبر اندر قبر میری سجی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے ایک جملہ پڑھن لگیا تیرا ایمان تازہ ہو جائے گا دعا منگدا رب کولوں کے ساتھ سونے دا نصیب ہووے پانی کوثر دا انج پیواں کہ بک سونے دا قریب ہووے کہ بک سونے دا قریب ہووے کنا قریب ہووے ہونٹ میرے لگے ہوویں ہونٹ تو ہاڈے لگے ہوویں تے سونے دی سونی تلی ہووے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم ایمان وداون لئی میں ایک نعت سنا دیواں ایمان وداون لئی میں ایک نعت سنا دیواں ساڈا پیر محمد ہے صلی اللہ علیہ وسلم ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں ایمان وداون لئی عرشاں تو مولا نے اے دتیاں آوازاں نے اے دتیاں آوازاں نے میرے سونے دی گل من لو میرے سونے دی گل من لو میں تہاڈی بگڑی بنا دیواں ایمان وداون لئی میں ایک نعت سنا دیواں ایمان وداون لئی اور رسماں پچھے نہ جاویں میرے پیر دا راہ چھڑ کے میرے پیر دا راہ چھڑ کے ایویں رلدا رل ویسے میں تینوں نیک صلاح دیواں ایمان وداون لئی ایک جان میرے کولے شالا جان جے لکھ ہوویں ایک جان میرے کولے شالا جان جے لکھ ہوویں سونے کملی والے تو ہر جان لٹا دیواں
ایمان وداونے لئی میں ایک نعت سنا دیواں ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں صلی اللہ علیہ وسلم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، جتھے تک میری آواز جا رہی ہے، میری گفتگو نو سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ حضرات، میں اپنے مالک و خالق دا شکر گزار ہاں کہ جس رب العالمین نے وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی، اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد محترم الشیخ مولانا لقمان صدیق صاحب حفظہ اللہ، اس مسجد دی انتظامیہ، معاونین، علاقہ برد علماء جو تشریف لے کر کے آئے، اس پنڈ دے رہن والے جتنے احباب تسی اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف لے آئے ہو، اللہ تہاڈا ساریاں دا آنا مل بیٹھنا قبول فرما لے۔ بڑے خوش نصیب وہ لوگ نے جنہاں واسطے رحمت، بخشش اور مغفرت دیاں دعاواں اللہ دے ولی کر دے نے، اللہ دے نیک بندے کر دے، اور یقیناً وہ لوگ بھی بڑے ہی خوش نصیب نے جنہاں واسطے رحمت اور برکت دیاں دعاواں انہاں دے والدین کر دے نے، ماں باپ دیاں دعاواں بھی بندیاں نو تار دیا کر دیاں نے، مگر انہاں لوگاں دی قسمت دے کیا کہنے، انہاں دے نصیب اور مقدر دے کیا کہنے جنہاں واسطے رحمت اور برکت دیاں دعاواں میرے محبوب پیغمبر نے آپ کیتیاں صلی اللہ علیہ وسلم۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے برکت اور رحمت دیاں دعاواں نال نوازیا۔ جڑی آیت کریمہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، اللہ تعالیٰ نے اس آیت کریمہ اندر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے حکم دیتا ہے کہ اپنی امت دے لوگاں واسطے دعاواں کریا کرو۔ دعا مومن بندے دا ہتھیار ہے، جتھے دنیا دی طاقت دا اینڈ ہو جاندہ ہے نا، اتھے دعا دی طاقت دا آغاز ہوندہ ہے۔ الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مغز ہے۔ آپ چونکہ پینڈو بندے جٹ زمینداراں تو سادے لفظ سمجھاواں، دعا عبادت دا سردار ہے، سردار۔ کثرت نال اللہ کو دعا کریا کرو۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے اس قدر سانو دعا دے متعلق تنبیہ فرمائی ہے، فرمایا تہاڈی جُتی دا، تہاڈے بوٹ دا تسمہ بھی گم ہو جائے نا تے او دا سوال بھی تسی اپنے مالک کو کریا کرو۔ یعنی ایڈیاں ایڈیاں کیر چیزاں بھی تسی منگنیاں نے تے کدے کولوں بھلا؟ اللہ تعالیٰ، کیونکہ اللہ تعالیٰ خوش ہوندے نے جدوں اللہ کو سوال کیتا جائے۔ بہرحال میں اج وقت بھی مختصر ہے، میں عشاء تو بعد شہر فیصل آباد اندر جا کے بیان کرنا ہے۔ آؤ ذرا چند معروضات بڑی انتہائی توجہ نال سماعت فرما لو۔ کچھ ایسے خوش نصیب لوگاں دا ذکر کرنا چاہنا جنہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے برکت تے رحمت دیاں دعاواں نال نوازیا، اور دو چار حدیثاں تانوں بھی اینڈ تے میں سنانیاں نے کہ او عمل اگر تسی کرو گے تے تسی بھی محبوب دیاں برکت تے رحمت والیاں دعاواں حاصل کر لو۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، خذ من اموالہم صدقتاً تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔
اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرماتے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم. اللہ تعالیٰ فرماتے نے سونیا محبوبہ اپنی امت دے لوگاں کولوں صدقہ حاصل کرو، یعنی انہاں دے مال دی زکات لے لو، انہاں دیاں فصلاں دا عشر لے لو. اللہ اکبر. دو کم ہون گے جدوں تینوں مال دے دین گے، اپنے مال جناب فصلاں دا عشر دین گے، اپنے مال دی زکات تینوں جمع کرا چھڈن گے. اللہ تعالیٰ فرماندے نے وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ. انہاں دا مال پاک ہو جائے گا، اللہ تعالیٰ انہاں دے مال اندر برکتاں پا دین گے، انہاں دا ظاہر بھی پاک ہو جائے گا، انہاں دا باطن بھی پاک ہو جائے گا. اللہ تعالیٰ فرماتے نے سونیا جدوں پھر اپنے مال دی زکات دے چھڈن، فصلاں دا عشر دے چھڈن، صدقہ جمع کرا چھڈن اللہ دی رضا واسطے، اللہ فرماتے نے بہا وصل علیہم. میرے یا سونیا پھر انہاں نوں دعاواں نال نوازنا ہے، انہاں واسطے دعاواں کرنیاں نے رحمت والیاں، برکت والیاں، اللہ اکبر بلندی والیاں، مغفرت والیاں دعاواں انہاں لوگاں نوں دینیاں نے. ان صلاتک سکن لہم. کیونکہ تہاڈیاں دعاواں تہاڈی امت نوں بڑا فائدہ دین گیاں، تہاڈیاں دعاواں تہاڈی امت دے بڑا کام آن گیاں، تہاڈیاں دعاواں تہاڈی امت دے گناہگاراں نوں معافیاں دوا دین گیاں، تہاڈیاں دعاواں انہاں واسطے باعث تسکین بن جان گیاں، باعث رحمت بن جان گیاں. واللہ سمیع علیم. اللہ رب العالمین سنن والے نے، اللہ تعالیٰ جانن والے نے. آؤ سننا ذرا توجہ دے نال. اللہ تعالیٰ نے میرے کریم نبی رؤوف الرحیم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو حکم صادر فرمایا ہے سونیا اپنی امت دے لوگاں واسطے دعاواں کریا کرو دعاواں، کیونکہ تہاڈیاں دعاواں تہاڈی امت نو بڑا فائدہ دین گیاں، بڑا فائدہ مند ثابت ہون گیاں تہاڈی امت واسطے. آؤ سننا ہن ذرا توجہ کرنا. کس نبی نو اللہ تعالیٰ نے دعا دا کے دے بارے اللہ تعالیٰ فرماتے نے وما ارسلناک الا رحمتا للعالمین. اللہ رب العالمین فرماتے نے لوگو اسا اپنے پیغمبر نو رسالت عطا فرمائیے اور اسا جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجے ہے. بلا پور دے عباسیہ اردا گرد تو آن والیا کدی سوچی او جڑا نبی ہے ہی جہانہ واسطے رحمت بن کے آیا. اللہ اکبر. تے جدوں رحمت دی دعا دے گا اللہ کیویں رنگ لا چھڈن گے، کیویں گرب نوازیاں ہون گیاں. اللہ دے قرآن دے کو اور مقام سننا. اللہ تعالیٰ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم اللہ اکبر عزیز علیہ ما عنتم حریص علیکم. اللہ اکبر. اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگو اساں پیغمبر او عطا کیتا توانو. اللہ اکبر. جڑا نبی بڑا مہربان ہے، بڑا شفقت کرنے والا، بڑی محبت کرنے والا پیغمبر ہے، بڑی عقیدت رکھن والا، اپنی امت دا دکھ برداشت نہیں کردا، اپنی امت دا غم برداشت نہیں کردا، اپنی امت دے غم میں چرون والا نبی ہے، رؤوف الرحیم نبی ہے. ہرس لے کے آیا اپنی امت واسطے. جان دیو ملا پوریو اللہ اکبر. اللہ تعالیٰ دا نبی اپنی امت واسطے حریص بن کے آیا ہے. ہرس میرے دل اندر بھی موجود ہے تے ہرس تو آڈے دل اندر بھی موجود ہے. اللہ اکبر. میری ہرس ہو رہے اللہ دے نبی دی ہرس ہو رہے. میری ہرس کی ہے میں اللہ کو دعا کرانگا، شاید اللہ کو عذاب دا سوال کرانگا، تسی اللہ کو دعا کرو گے اللہ تعالیٰ کو گڈی دا سوال کرو گے، کوئی اور بندہ اللہ کو دعا کرے گا اللہ تعالیٰ دے کو کوٹھی دا سوال کرے گا، کوئی اور اللہ کو دعا کرے گا تے کائنات دے رب کو اللہ اکبر زمین مرب مجاں دا سوال کرے گا، دنیا دی دولت دا سوال کرے گا. مگر میں قربان جاواں میرے رحیم نبی جدوں بھی اللہ دی بارگاہ جب اٹھائے نے، جدوں
بھی میرے نبی نے اللہ کو التجا کیتی ہے یا اس امت دی مغفرت واسطے کیتی ہے یا اس امت دی بخشش واسطے کیتی ہے، جدوں بھی دعا کیتی ہے اپنی امت دی خیر واسطے دعا کیتی ہے۔ محمد جو رب سے دعا مانگتے ہیں خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں، امت میری کو خدایا معاف کر دے اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر جدوں میں التجا کیتی ہے، نوٹ واسطے نہیں کیتی، ووٹ واسطے نہیں کیتی، دولت واسطے نہیں کیتی، جائیداد واسطے نہیں، اولاد واسطے نہیں، جدوں بھی دعا کیتی ہے اپنی امت دی بھلائی واسطے کیتی ہے۔ اور اتنا مہربان نبی ہے، ایڈا کریم نبی ہے، آقا علیہ السلام فرماتے نے اللہ تعالیٰ نے ہر نبی نو ایک خاص دعا عطا فرمائی ہے، ہر پیغمبر نو اللہ تعالیٰ نے ایک خاص دعا نوازیا ہے کہ جتنے نبی آئے دنیا دے اندر ہر نبی نے وہ دعا اللہ کو دنیا تے منگ لئیے، مگر دعا میں دنیا تے منگی کوئی نہیں، میں دعا سنبھال لئیے، اللہ دے نبی کا دلی سنبھال لئیے۔ ایتے ذرا غور کرے آج میرے نبی نو تیرے کنا پیار ہے، اوے بے وفاوا دن رات نبی دی حکم دولیاں کرنے والیا، دن رات میرے پیغمبر دی نافرمانی اندر گزارن والیا، میرے نبی دی وفا تے غور کر۔ آج مینو پتہ لگ جائے نا اے میرا جملہ زبان وچوں نکلن والا ضائع نہیں ہوئے گا، اللہ تعالیٰ فوراً مینو یہ جناب بدلہ دے چھڑن گے، فوراً میری دعا قبول ہو جائے گی تے اسی دنیا دے سوال کران گے، اپنی ذات دے بارے سوال کران گے۔ مگر میرے نبی فرماندے نے اللہ تعالیٰ مینو جڑی خاص دعا دیتی ہے نا میں دنیا تے کیتی کوئی نہیں، آقا جی کا دلی سنبھال لئیے، آقا فرماندے نے میں سنبھالیے، کل جدوں قیامت دا دن ہوئے گا، میدان محشر ہوئے گا، اللہ دی عدالت دے اندر لوگ جمع ہون گے، نفسا نفسی دا عالم ہوئے گا، سورج لوکاں نو تانبے دی طرح تپا رہا ہوئے گا، زبانہ پیاس دی وجہ کر کے خشک ہو جان گیا، اے بندے پریشان ہو جان گے، نبی بھی رب نفسی دیاں صداواں دیندے ہون گے، جدوں تیرے ماپے تیرے قریب نہیں آن گے، تیرے سجن بیلی تیرے تو دور چلے جان گے، تیرے رشتہ دار تیرے لاگے نہیں آن گے، تیرے ماں باپ بھی تیرا ساتھ نہیں دین گے، ایک میرے اللہ دے عرش دے سائے دے علاوہ کسی چیز دا کوئی سایہ نظر نہیں آئے گا۔ آقا فرما دے نے او جڑی دعا میں دنیا تے سنبھال کے رکھی ہے، میدان محشر اندر جدوں کسی دا کوئی دکھ نہیں ونڈائے گا، جدوں کوئی کسی دے کم نہیں آئے گا، نفسا نفسی دی کیفیت اندر میں اللہ دی بارگاہ دے اندر سجدے پہ جاواں گا تے رو رو کے اللہ دی بارگاہ چ دعا کراں گا، اس امت دی بخشش واسطے کراں گا، اس امت دی مغفرت واسطے کراں گا۔ میرے نبی نے دعا کرنی ہے، اللہ اکبر، اتنا رحیم نبی ہے، اتنا کریم نبی ہے۔ چلو میں آغاز اندر ہی تانوں ذرا بیدار کراں، شیار کراں، دن حشر دا ہے تے میرے نبی سجدے دی حالت اندر اللہ دی بارگاہ دے اندر انتظام پہ کر دے رہے۔ اللہ اکبر، ترجمانی کیتی ہے شاعر نے، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ اگلا جملہ بڑا پیارا ہے، تسی آپ پہ بول پینا، وہ ساڈے ورگیاں گناہگاراں نو، ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا، سونے گھٹ کے سینے لا لینا۔ اوتھے کل نبیاں جدوں نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی، بس پیر میرے نے ہاں کرنی۔ اوتھے سب نبیاں میرے آقا نو، اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، میرے پیر نے رب نو منا لینا۔
چک چک کے اڈیاں لوکی ویکھدے نے چک چک کے اڈیاں لوکی ویکھدے نے اے شان والا کون آیا ہے اے عظمت والا کون آیا ہے جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا اوتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی جتھے سونا جلوہ فروز سی جس جام کو سردا پی لینے انہوں رب نے تے اپنا بنا لینے دن حشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینے اور بڑا بڑا جملہ پڑھ لگا بڑا بڑا جملہ اللہ اکبر تیرا دل بولے گا سبحان اللہ ایڈا پیارا جملہ ہے میں منیا جنت بہوں سونی میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروجو سی پر اس دن اس تے عروجو سی جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سنیارا ڈیرا لا لینا سنیارا ڈیرا لا لینا وہ ساڈے ورگیاں گناہگاراں نو ساڈے ورگیاں گناہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا دن حشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا اللہ رب العالمین فرماتے وما ارسلناک الا رحمت للعالمین اسا جہانا واسطے رحمت بنایا ہے اللہ اکبر ایتھے اللہ تعالیٰ اس نبی نو کہہ رہے نے جڑا اتنا مہربان نبی ہے اتنا رؤوف رحیم نبی ہے اللہ تعالیٰ اس پیغمبر نو کہہ رہے نے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم میرے سونیا اپنی امت دے حق دعاواں کریا کر تیریاں دعاواں انہوں بڑا فائدہ دین گیا اے ویکھیا جے میرے نبی دی دعا دے ثمرات میری نبی دی دعا جنہاں نو ملی اللہ تعالی نے کیویں عزت نال نوازیا شان نال نوازیا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جان دیو میرے پیغمبر دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دے کول آندے اللہ دے نبی دے فرمان سنیا کر دے میرے نبی دا بیان سنیا کر دے بڑے غریب کردا صحابی میرے پیغمبر دا بھوک دے نال نڈھال ہو جا کردے سن مسجد نبی دے اندر پیریا کردے سن اللہ دے نبی نو آ کے کہندے نے سونیا اللہ دے نبی جی میری خواہش میری تمنا ہے میرا دل کردا میں تہاڈیاں حدیثاں نو سنیا کراں انہاں نو یاد کر لیا کراں انہاں نو حفظ کر لیا کراں اللہ اکبر شوق ہے میرے نبی دے یار دا اوے نوجوانو اج ساڈے بھی شوق نے اج ساڈیاں بھی تمناواں نے سانو شوق ہے اللہ اکبر اکبر بنن دا سانو شوق ہے دنیا دے معاملات اندر اگے ودن دا سانو شوق ہے گانے سنن دا فلماں ویکھن دا با میرے کریم نبی دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے سونیا مینوں شوق ہے تہاڈیاں حدیثاں یاد کریا کراں تہاڈے فرمان یاد کریا کراں اوے اللہ دے بندیا دنیا دے ڈائجسٹ تے قصے تے کہانیاں یاد کرن والیا میرے نبی دیاں حدیثاں یاد کریا کر اللہ اکبر فرمایا پھر ابو ہریرہ اللہ دے نبی جی پر میرا حافظہ بڑا کمزور ہے مینوں گلاں یاد نہیں رہندیاں سونیا تسی دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے وے کہ میرے رحیم نبی دعا کر دیتی ہے ان صلاتک سکن لہم میرے نبی دیاں دعاواں امت نو بڑا فائدہ دیندیاں نے میرے نبی نے دعا کیتی ہے سونیا ربا ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے اینو حافظ حدیث بنا دے جان دیو میرے نبی دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے نبی دا او واحد صحابی ہے جن نے سب نالوں زیادہ حدیثاں بیان کیتیاں نے 5000 تو زائد حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے اللہ اکبر حضرات محترم اے میرے نبی دی دعا دا نتیجہ میرے نبی دی دعا دا ثمرے اے میرے نبی دا صحابی حضرت ابو ہریرہ ایک دن میرے پیغمبر دے کول آئے کہن لگے سونیا محبوبہ جان دیو میں غریب بندہ ماڑا بندہ وا اللہ
اللہ دے نبی جی میرے کو چھوٹا جا توشہ دان ہے، اللہ اکبر، ایک تھیلا ہے دے اندر کچھ کھجورا میں رکھی ہوئیاں نے، سونے محبوبہ دعا کرو نا اللہ تعالیٰ میرے ستوشہ دان اندر برکت پا چھڑے، اللہ کرم کر دے وے۔ تے نبی پاک علیہ السلام نے دعا فرما دیتی ہے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم، میرے نبی دیاں دعاواں ہیں نہیں بڑی برکت آلیاں، بڑی رحمت آلیاں۔ اے ویکھیا جے نتیجہ کی نکلیا، میرے نبی دعا کیتی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی نا کھجوراں دے متعلق توشہ دان نو برکت دی دعا دے چھڑیے۔ آقا فرماندے نے ابو ہریرہ اے جڑا تیرا توشہ دان ہے اے دے وچوں کھجوراں جنوں ضرورت بن جائے تو کڈی جانیاں نے، استعمال کیتی جانیاں نے، کدی وی ساریاں کھجوراں ایکو واری باہر کڈ کے نو جھاڑنا کوئی نہیں، اللہ اکبر، ایکو واری کھجوراں نہیں باہر کڈنیاں، جنی ک لوڑ پے جائے نہ کڈ کے استعمال کری جاویں۔ ٹھیک ہے سنیا محبوبہ، حضرت ابو ہریرہ فرماندے نے لوگوں کہنا آپ دے رب نے ایڈا فضل کیتا نبی پاک دی دعا دے نال کہ میں وہ کھجوراں استعمال کردا رہا، کنیاں کی استعمال کیتیاں، کہندے میں آپ بھی راج راج کے کھاندا رہا تے گھر والیاں نوں وی کھواندا رہا وا، بس اینا ہی نہیں فرمایا میں لوکاں وچ صدقہ بھی کردا رہا ہوں۔ کھجوراں کنی ک دیر کھادیاں، ہفتہ ک کھادیاں ہون گیاں، مہینہ کھادیاں ہون گیاں، سال کھادیاں ہون گیاں، او نہیں پائی جان اللہ اکبر، ہفتے مہینے سال دی گل ہی کوئی نہیں، حتیٰ کہ میرے پاک پیغمبر علیہ السلام دنیا فانی تو رحلت فرما گئے، کھجوراں ہجے بھی کھادیاں جا رہی ہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی دنیا چھڑ کے چلے گئے، اس دور اندر بھی کھجوراں کھادیاں جا رہی ہیں، صدقہ کیتیاں جا رہی ہیں۔ حضرت عمر فاروق 10 سال دے قریب میرے عمر نے خلافت دے گزارے، اس دور اندر بھی کھجوراں حضرت ابو ہریرہ آپ بھی کھاندے رہنے تے لوکاں نوں بھی کھواندے رہنے۔ میرے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا دور پاک آ گیا، 12 سال دے قریب خلافت میرے عثمان دا دور ہے۔ اللہ اکبر فرماندے نے انہاں 12 سالاں دے اندر میں کھجوراں آپ بھی کھاندا رہا ہاں تے لوکاں نوں بھی کھواندا رہا، کھجوراں مکیاں کوئی نہیں۔ تے جس دن میرے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دتا گیا تے میں جناب باہر پھردا سی میدان دے اندر، ایک بندے مینوں آواز دتی ہے ابو ہریرہ ایتھے پھری جانا ہے، تینوں پتہ نہیں مدینے اندر نبی دا دورہ دماد بڑی بے دردی نال شہید کر دتا گیا ہے۔ فرماندے نے میں گھبرا گیا، اس پریشانی دی عالم اندر، عثمان دے غم دے اندر میں جدوں دوڑیا وا تے میری عادت سی اے توشہ دان ہمیشہ میں اپنے کندھے نال لٹکایا ہوندا سی، اس پریشانی اندر دوڑیا وا تے توشہ دان کی دے رستے چ گر گیا، گم ہو گیا، میں بڑا تلاش کیتا ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے لوگو قسم رب ذوالجلال دی او توشہ دان ڈگ کے گم ضرور ہو گیا ہے پر رب ذوالجلال دی قسم کھجوراں ہجے بھی نہیں سی مکیاں۔ ان صلاتک سکن لہم، میرے نبی دیاں دعاواں اتنی برکت والیاں، ایڈی رحمت والیاں دعاواں، دعا لیا کر میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دعاواں بڑی برکت والیاں نے۔ ایتھے گل میں تہاڈے نال کرنی ہے، ایمانداری نال دسیا جے یار اے جڑا میں دعاواں دا ذکر کیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں کیتیاں نے تے ملا پوریو دسو کدے کولوں کیتیاں نے؟ اللہ کولوں کیتیاں نا، تے اساں کنے کول کرنیاں نے؟ اسی بھی چولی اللہ کے یڈنی اللہ کو دعاواں کرنیاں نے، کیونکہ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، میری مشکل مکامن لئی خدا دا نام کافی ہے، جدوں ہر شے رب دتی کتے جان دی لوڑ کا دیے، اور کوئی نہیں دے سکدا، اور کوئی نہیں دے سکدا، پاویں نبی یا ولی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سنانا وا، سارے در
چھڑ کے ایک در تے اسے لئی سر جھکانا وا کہ جاواں جد میں قبر اندر کہ جاواں جد میں قبر اندر قبر میری سجی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. ایک جملہ پڑھن لگیا تیرا ایمان تازہ ہو جائے گا. دعا منگدا رب کولوں کے ساتھ سونے دا نصیب ہووے پانی کوثر دا انج پیواں کہ بک سونے دا قریب ہووے کہ بک سونے دا قریب ہووے. کنے قریب ہووے ہونٹ میرے لگے ہومن ہونٹ تو ہاڈے لگے ہومن تے سونے دی سونی تلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. اللہ اکبر. توجہ کرنا. بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم. میرے نبی دیاں دعاواں بڑی برکت والیاں رحمت والیاں. اللہ اکبر. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ سیدنا حضرت عبد الرحمن جان دے ہو میرے نبی ہجرت کر کے مدینہ طیبہ چلے گئے تے حضرت عبد الرحمن مکے نے میرے نبی دا کلمہ پڑھ لے آئے. اللہ اکبر. لوگاں نے تعلق توڑ لے جائیداداں لٹ لیاں. عبد الرحمن بعد آ جا مگر ناسی تے نہ رشتہ داری ختم کر چھڑاں گے. فرماندے نے تسی ختم کرنی ہے ختم کر چھڑو میں نبی دا کلمہ نہیں جو چھڑنا. انہاں آکھیا تیرا مال لٹ لواں گے. فرمایا لٹنا جے لٹ لو میں نبی دا کلمہ نہیں چھڑنا. او چند ٹکیاں تے ایمان دے سودے کرن والے آ چند سکیاں تے ایمان دا سودا کرن والے آ. حضرت عبد الرحمن بن عوف دا ایمان چیک کرنا. اللہ اکبر. فرمایا میں ایتھے رہنا ہی کوئی نہیں تواڈے کول چھڈ جانا ہے میں مدینہ. لوگ کہندے نے عبد الرحمن کی ہو گئی اپنا مال ضائع کرنا چاہنا ہے برادری نوں ٹھوکر پیا مارنا ہے. فرمایا مینوں برادری نہیں چاہیے اللہ دے رسول دی محبت چاہیے. مینوں پیسے نہیں چاہیے اللہ دے رسول دی محبت چاہیے. اللہ اکبر. نکلے نے اپنا ایک بیٹا نال لے لیا اپنی بیوی نال لے لئیے تے لوکاں نے گھیرا پا لیا. عبد الرحمن بعد آ جا نہ کر ایڈی زد والا کم نہ کر نہ چھڑ کے جا مکہ رشتہ دار تیرے ایتھے نے مال و جائیداد تیری ایتھے. فرمایا کچھ نہیں چاہیے. سسرال والے آ گئے انہاں کہ عبد الرحمن جانا ہی تے لکھ بار جا اساں بیٹی نال نہیں جان دینی اپنی بیوی نو ایتھے چھڑ کے جانا ہے. اور اج بیوی دی خاطر بندہ حرام حلال بھولی بیٹھا ہے. اللہ دی قسم ہے حضرت عبد الرحمن دی بیوی کھو لی گئی ہے. فرماندے نے کوئی گل نہیں بچہ سینے نال لایا ہے تے آ گئے نے بچے دے داد کے. انہاں کہ اسی اپنا خون نہیں جان دینا بچہ بھی چھڑ کے جا. اس باپ دی کیفیت بھی ذرا نوٹ کرنا جی بیوی کھو لی گئی ہے جدا بچہ معصوم کھو لیا گیا ہے اس بندے دی کیفیت کی ہوئے گی. عبد الرحمن ہن تیرا کی خیال ہے رہ جا مکے اندر ایڈا سونا شہر اینا مالو جائیداد تے برادری تے بیوی بچہ چھڑ کے جاندا پیا ہے رہ جائے تے چنگا رہ جاویں گا. کہ حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے مینوں لئی نہ پھرو اینا شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. او مینوں لئی نہ پھرو اینا شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. جی کردا ہے میں آقا دے پاس ہوواں اس سونے تو کدی نہ اداس ہوواں. لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. حضرت عبد الرحمن بن عوف چلے گئے مدینہ طیبہ دے اندر. گل شارٹ کٹ کریے میرے نبی فرماندے نے عبد الرحمن آ گئے. فرمایا سونیا سارا کچھ لٹا کے آیا میں ایمان بچا کے لے کے آیا ماں. ہائے ایڈیاں قربانیاں پیش کرنے والے میرے پیغمبر دے صحابہ نے. فرمایا عبد الرحمن غم نہ کر اللہ سارا کچھ دے چھڑے گا. میرے نبی نے مدینے دے کے چودھری نو
بلا لیا حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالیٰ فرمایا سعد جی اللہ دے نبی جی فرمایا عبد الرحمن میں تیرا بھرا بنا دیتا ہے آج تو بعد ایک دوجے دا دکھ درد سانجھ بن جایا جے اللہ اکبر سعد عبد الرحمن مال لٹا کے آئے بیوی بچے مکے چھڑ کے آ گیا ہے اللہ دی رضا دی خاطر فرمایا محبوبہ تسی کہہ دیتا ہے اے میرا بھرا جو کچھ میرا ہے وہ سب کچھ جیدا ہے وہ سکے پران وٹ بننے دی لڑائی تے قتل کرنے والے تے قتل دے منصوبے بنان والے اے نبی پاک دے صحابہ نے اللہ اکبر نال لے گئے کہن لگا عبد الرحمن مال چھڑ کے آیا ہے تے مدینے اندر میرے دو باغ نے کھجوراں والے عبد الرحمن ایک باغ میں اللہ واسطے تیرے نام لا دینا وا تے اگلی گل دی مثال ہی نہیں لبے گی زمانے اندر فرماندے نے عبد الرحمن بیوی کھولی مکے والیا میریاں دو بیویاں نے آ میرے نال میرے گھر چلنا ایک بیوی میں دونوں تینوں ایک نظر ویکھن دی اجازت دینا وا جیڑی تینوں پسند آ جائے گی میں انہوں طلاق دے چھڈاں گا عدت گزر جان دے بعد تو نکاح کر لیں ایسی رواداری ایسی محبت انج میرے نبی نے انہوں موتیاں دی طرح تسبیح طرح پرو کے رکھ دیتا صحابہ نو اللہ اکبر تے حضرت عبد الرحمن کو ساڈے ورگے تے نہیں سن جڑے کہندے آن دیو فریدا مال کہندے نہیں نہیں بھائی مال چھڈیا تے اللہ واسطے بیوی چھڈی تے اللہ واسطے تے جڑے رب واسطے سارا کچھ چھڈیا ہے میرا رب مینوں عطا کر چھڈے گا بس مدینے دا بازار وکھانا جتھے میں محنتاں مزدوریاں کرا جیب خالی ہے ہاتھ خالی نے گئے مدینے دے بازار اندر محنتاں مزدوریاں کر کے اپنا چھوٹا جو کاروبار شروع کر دیتا اللہ نے کرم کیتا ہے نکاح کر لیا ہے تے میرے نبی کو آ گئے اللہ اکبر فرمایا عبد الرحمن سنیا نکاح کر لیا جی محبوبہ فرمایا ساتھیاں نوں ولیمہ کھلاؤ یہ اللہ دے نبی کھلانا وہاں پر کوئی رحمت دی دعا ہی دے چھڈو کوئی برکت دی دعا صحابہ جان دے نے ان صلاتک سکن لکم میرے نبی دیاں دعاواں رنگ لا دیندیاں نے اللہ اکبر بڑی برکت والی فرمایا کوئی دعا دے چھڈو فرمایا عبد الرحمن تینوں دعا میرے نبی نے دعا دیتی اللہ سونے عبد الرحمن جن اللہ واسطے سارا کچھ قربان کیتا سی اینوں برکت نال نواز دے پھر جان دے ہو او جڑا مکیوں خالی ہتھ آیا سی مدینے اندر میرے نبی دی دعا دا نتیجہ یہ نکلیا ہے حضرت عبد الرحمن بن عوف جدوں فوت ہوئے نا آپ دیے 1000 اونٹ حضرت عبد الرحمن بن عوف دا اپنا ذاتی سی 100 گھوڑا حضرت عبد الرحمن بن عوف دا اپنا ذاتی سی آپ جدوں فوت ہوئے آپ دیاں 4 بیویاں سن تے 4 بیویاں دے وچوں ایک بیوی دے حصے اندر جڑا نقدی مال آیا ہے 80 ہزار دینار رقم آئی ہے نقدی ایک بیوی دے حصے اندر حضرت عبد الرحمن بن عوف جدوں فوت ہو گئے نا آپ دے گھر وچوں سونے دیاں اٹاں برآمد ہوئیاں مار مار کے کوہاڑے لوگ توڑ دے سن پر وہ ٹوٹدیاں نہیں سن ایڈے سونے دیاں اٹاں اور حضرت عبد الرحمن بن عوف خود کہندے نے نبی پاک دی برکت دی دعا لب جان دے بعد اللہ نے میرے تے اتنا کرم کیتا ہے ایڈی مہربانی کیتی ہے میں زمین تو پتھر چکدا سی او دے تھلو سونا نکل آندا سی اللہ اکبر میرے نبی دی دعا دا نتیجہ اللہ اکبر ایک گل اور سنو گل مکائیے حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماندے نے اللہ دے نبی جدوں مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر آ گئے میرے نبی آئے مدینے اندر لوکاں بڑا پیار کیتا بڑے تحفے دیتے نے میرے نبی پاک علیہ السلام نو مدینے اندر میرا نبی آ گیا ہے اللہ اکبر آ گیا سونا کمیلی دی جھم مار کے جنڈیاں راما بڑے ویکھ دے رہ گئے سینے لایا حلیمان سرکار نو نازاں والے کھڑے ویکھ دے رہ گئے نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دے دل ویکھ دے کوجیاں نو وی گالے لاوے ساڈا نبی حسن والے کھڑے ویکھ دے رہ گئے لایا بدواں نو سینے کمالی ہویا لایا بدواں نو سینے کمالی ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا
کوئی حبشی تو سید بلال ہویا لایا سینے جو سونے نے بلال نو امیہ شہبہ کھڑے ویک دے رہ گئے اور خوش قسمت سی او کلی ابو ایوب دی جتھے بہ گئی سواری سی محبوب دی جتھے ٹھہری سواری سی محبوب دی نیویں آندا پرونا ہے ساڈا نبی نیویں آندا پرونا ہے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے نبی پاک مدینہ طیبہ دے اندر آ گئے نے اللہ کو اکبر حضرت انس فرماندے لوکاں بڑے بڑے تحفے دیتے تے میری ماں سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ اور کچھ نہیں تے میں چھوٹا جہا میری انگلی پکڑی تے نبی پاک کو لے کے آئیاں کہنے لگیاں سونیا لوکاں بڑے بڑے تحفے دیتے نے میرے کو اور کچھ نہیں میں اپنا بچہ تحفے چ دینا تانوں میرا پتر رکھ لو تہاڈی خدمت کریا کرے گا تہاڈیاں جُتیاں سیدھیاں کرے گا نال پیار کریا کرے گا واہ ماں میں تیری عظمت تو صدقے جاواں پتر ہی میرے نبی تو قربان کر دیتا ہے اللہ اکبر حضور نے رکھ لیا حضرت انس فرماندے نے لوگو میں نبی پاک دی 10 سال خدمت کر دیا واہ انس تیری عظمت نو بھی سلام ہے او دنیا جنوں دے دیدار نو ترس دی تڑپ دی پئی ہے 10 سال تو اس نبی دے نال گزارے نے کڈے نصیب والا تے حضرت انس فرماندے نے لوگو قسم رب ذوالجلال دی 10 سالاں دے اندر میرے نبی نے ایک بار مینوں چڑکیا بھی کوئی نہیں اللہ تے نبی نے میرے نال غصہ بھی کبھی نہیں کیتا اللہ کو اکبر 10 سال خدمت اندر گزارے ایک دن میری امی جان آ گئی نبی پاک کول تے کہن لگیاں سونیا محبوبہ اے میرا جڑا انس ہے اے تہاڈی خدمت بھی کردا ہے کہ کوئی نہیں اللہ اکبر آقا فرماندے نے بڑی خدمت کردا ہے بڑا اچھا بچہ ہے اے ماں کہندی پھر سونیا میرے پتر نو کوئی برکت دی دعا ہی دے چھڈو صحابہ جانتے نے نبی پاک دیاں دعاواں بڑی برکت والیاں حضرت انس فرماندے محبوب مینوں 3 دعاواں دتیاں اللہ اکبر فرمایا اللہ میرے انس دی عمر اندر برکت پا دے اللہ میرے انس دی اولاد اندر برکت پا دے اللہ میرے انس دے مال اندر برکت پا دے پھر جان دیو کنی برکت ہوئی 103 یا 7 سال دی عمر حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دی ہوئی اولاد دے بارے برکت دی دعا کیتی حضرت انس بن مالک جدوں فوت ہوئے نے آپ دے دوتیاں پوتیاں دی تعداد 100 نال بھی زیادہ سی انہاں چ بیٹھے چھپ جایا کردے سن حضرت انس خود فرماندے نے نبی پاک نے مینوں مال دی برکت دی دعا دتی ہے مدینے اندر میرا ایک چھوٹا جا باغ کھجوراں والا لوکاں دے بھی بڑے بڑے باغ نے پر لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے تے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے ان صلاتک سکن لہم اے دعا ہے میرے پیغمبر دی دعا اللہ اکبر تسی بھی دعاواں لیا کرو اللہ دے نبی دیاں تسی کہو گے مولانا اسی کیویں دعا لے سکنے ہیں سن لو دو حدیثاں حضور فرماندے نے رحم اللہ اللہ سونیا اس بندے تے رحم ہوے اس بندے نو برکت رحمت نال نواز دے جڑا عصر دی نماز مسجد اندر آ کے پڑھدا ہے تے عصر دے فرضاں تو پہلا 4 رکعتاں نفلی نماز پڑھے اللہ اونوں بھی رحمت نال نواز دے اونوں بھی برکت نال نواز دے او لے لو میرے نبی دی برکت والیاں دعاواں اگلی حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ سونیا جیڑا بندہ میری حدیث نو سندا ہے پھر جویں سندا ہے لوکاں تک پہنچا دیندا ہے اللہ اس بندے دا چہرہ تر و تازہ رہے او بندہ آباد و شاد رہے خوشحال رہے اللہ اکبر چنگا کھاوے او بندہ سونی زندگی گزارے اے ویکھو میری مجلس اندر جتنے تنوں علماء نظر آن گے چہریاں تے رونقاں نظر آن گیاں بہاراں نظر آن گیاں وجہ کی ہے اور کوئی کمال نہیں نبی پاک دا فرمان پڑھ دے نے سن دے نے تواڈے تک پہنچا دیندے نے اللہ نے رونقاں لا دتیاں نے اللہ نے عزتاں اور تسی بھی سنایا کرو حضور دیاں حدیثاں جڑے 12 بجے نہ چہریاں تے ختم ہو جان گے اور چہریاں تے رونق آ جائے گی حدیث سنانی نہیں گانے بڑے شیئر کر دے فلماں دے بڑے بڑے جناب کلپ بنا نبی پاک دیاں حدیثاں سنایا کرو بڑی برکت ہوئے گی ویکھو اپنے مجمع چ جیڑا کوئی عالم بیٹھا ویکھو دے چہرے تے رونق ہے کہ نہیں حالانکہ مدرسے 60 سال داڑاں کھاندے رہندے
پھر بھی رونقاں چہرے تے نبی پاک دی دعا دی برکت ہے. مینوں یاد ہے چنگی طرح, گل سنو پیار والی. میں بیان کرنے واسطے گیا ادھر صادقہ آباد دے علاقے اندر, تو مینوں پائیاں موضوع دیتا سی عدل و انصاف. میں پونے 2 گھنٹے یا 2 گھنٹے دا بیان عدل دا انصاف دا سارے نال اکو جا سلوک برابری وہ بیان کیتا. تے جدوں کھانا کھان گئے تے ایک بابا جی میرے پیچھے پیچھے تے انہاں ویکھیا بھی مولوی دا بھی عدل چیک کرنا ہے. اج تانوں پتہ ہے نا بھی عوام واسطے ہوندے نے چوڑ, پتہ نہیں تواڈے واسطے ہے کہ نہیں, ہوندے نے عوام واسطے چوڑ ہے. لے کمال ہو گئی. تے مولویاں واسطے ذرا پھر مال چنگا ہوندا ہے, کوئی بکرا کوئی مرغا شرغا. تے او بابا ساڈے پیچھے چوڑ بریانی کھا کے آ گیا. تے اوتھے سی مچھلی تے بکرا, تے بابا دروازے کھڑا. تے میں پہلا لقمہ توڑیا نا, تے بابا مینوں کہندا مولوی جی اے عدل ہو رہا ہے. تے میں کہا کی مطلب, اخے اسی چوڑ تے تسی بکرے. اوتھے 2 گھنٹے لائے نہیں اکو جا سلوک. میں کہا بابا جی سانو نبی پاک دی دعا لگی ہوئی, حضور دی دعا ہے نا. اللہ اکبر, میرے پیغمبر نے دعاواں دتیاں نے, دعا لو تے تسی نہیں کھاؤ بکرے. حدیثاں سنایا کرو میرے نبی دیاں بیلیا, گانے نہیں شیئر کرنے, حضور دیاں حدیثاں شیئر کرنیاں نے. میرے نبی تیرے واسطے دعاواں کیتیاں. او کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ, کدی روے کلا جا کے غاراں دے وچ. غم ڈاڈا امت دا سی پیر نو, غم ڈاڈا امت دا سی پیر نو. ساری عمر او رب نو مناوندا رہیا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ, اللہ اللہ نبی میرے دا حوصلہ. گالیاں سن کے بھی مسکروندا رہیا. اللہ اللہ او جڑے کول آ گئے او صحابہ بنے, ٹکٹ جنت دے سونا عطاوندا گیا. اللہ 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 اکبر. حضور آقا فرماندے نے اللہ جڑے لوگ لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کردے نے انہاں نوں وی رحمت نال نواز. اے لین دین دے معاملات زمیندار اور دکاندار ہوندے نا, آسانی پیدا کریا کرو. آسانی ساڈے کی ہے, اے وپاری آ جان نا گندم لین واسطے, تے جدوں انہاں نے لینی ہوے اودوں بڑیاں کاٹاں ہوندیاں, تے جدوں دینی ہوے جدوں کسی نوں دینی ہوے تے اودوں بدل جاندے نے حساب کتاب. آسانیاں پیدا کریا کر, اللہ تینوں رحمت نال نواز چھڈے گا. آقا فرماندے نے جڑے میاں بیوی اپنا آرام چھڈ کے تہجد دی نماز پڑھن, اللہ انہاں نوں وی برکت نال نواز دے. ان صلاتک سکن لہم, میرے نبی دیاں دعاواں تانوں بڑی برکت تے رحمت نال نوازن گیاں. آؤ عمل کرو, اللہ کول دعا ہے جو سنیا سنایا اللہ سانوں دے تے عمل دی توفیق عطا فرما دے. ہاں جی مینوں سمجھ نہیں آئی ہے کہ میں نا اگے جا کے بیان کرنا ہے تے ٹائم کافی عشاء تو بعد فیصلہ باد گٹی پروگرام ہے تو کافی گھنٹہ لگ جانا سمجھ جاندے ہوئے. اللہ تم جدائے خیر. چلو اے بھائی عبداللہ یاسین صاحب جڑے بڑا معروف چینل ہے یاسین اسلامک, محمد عبداللہ بھائی دے نام تو, اور میاں محبوب عالم صاحب انہاں دا بھی اسلامک چینل ہے میاں سی ڈی سینٹر دے نام تو. علماء دے بیانات حاصل کریا کرو. میں اہل بیت دانو کر, میں اہل بیت دانو کر, میں نوکر ہاں صحابہ دا. او جنتی لوگ نے سارے, او جنتی لوگ نے سارے, عقیدہ ہر مسلمان دا. میں اہل بیت دانو کر, میں اہل بیت دانو کر. صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سر, تے اہل بیت بھی ہر ویل دم اونا دبر دے سر. صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سر, نچھاور جان کر دے سر, تے اہل بیت بھی
ہر ویل دم اونا دا بھر دے سن دوواں وچکار رہندا سی دوواں وچکار رہندا سی سدا موسم بہاراں دا دوواں وچکار رہندا سی سدا موسم بہاراں دا او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دانو کر اور میری مان لو پہلی باری آیا میں لیٹ ہو جانا یہ آخری ہے نا 7 تاریخ نو انشاءاللہ بروز سوموار 29 موڑ مرکز رضیہ وشیر اہل حدیث دے اندر بعد نماز مغرب شیر پنجاب مولانا حافظ یوسف پسروری صاحب حافظہ اللہ دا انشاءاللہ 7 تاریخ بروز سوموار نو درس قرآن ہوئے گا احباب تشریف لے کر کے آج چلو سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر ادائی علیمہ کہہ رہی نبی پاک جو ترن لگے نا سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا ہے من مونا ہے چنوی تیرا کھلونا ہے ماں صدقے جاوے سونیا ماں واری جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر ہولے ہولے قدم ٹکایا کر چڑھے جبانی خیر دی چڑھے جبانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی ماں صدقے جاوے سونیا ماں دے آنچل وچ تو سونیا مکھڑا اپنا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر انشاءاللہ دوبارہ حاضری ہوئی تو کسرہ پوری میں کیا سی عشاء تو بعد رکھ لو تو پھر 2 گھنٹے لوا لو اپنے نال مدنی لگتا ہے ٹینشن کوئی نہیں آج جو ہے مجبوری ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا الہ العالمین اسی بڑے گناہگاراں سیاکاراں خطاکاراں اللہ تیری رحمت امیدوار مولا سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اے شاہا جتنے مسلمان پریشان آلے کشمیر اندر فلسطین اندر اللہ سارے دے حال تے رحم فرما اللہ مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما اللہ سونے جتنے مسلمان ساڑے آبا و اجداد چھوٹے بڑے اور مرد فوت ہو گئے اللہ سارے اہل ایمان دیاں قبران جنت دا بغیچہ بڑھا اللہ جتنے مسلمان بیمار نے اسپتال اندر کران اندر میری مجلس اندر عورتہ مرد اللہ اپنی رحمت نال سارے شفاء کاملہ عاجلہ عطا فرما یا اللہ محترم میاں محبوب عالم صاحب اور میاں محترم عبداللہ یاسین صاحب اللہ سونے انہاں دے والدین واسطے خیر و برکات کر دے یا اللہ اپنی رحمت دے سلسلے فرما اللہ جڑے فوت شدگان نے انہاں دی مغفرت فرما دے جڑے زندہ نے صحت والی لمبی زندگی عطا فرما اللہ جتنے احباب آئے نے اللہ سونے جتنے بے اولاد نے سارے نو نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ جنہاں نو دتی انہاں دی اولاد نیک بنا دے یا اللہ ساڈے والدین دی مغفرت فرما رب ارحمہما کما ربیانی صغیرہ اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما اللہ ساڈے دل اندر اتفاق و اتحاد محبت و پیار پیدا کر دے اللہ ساڑے دلوں میں نفرت عداوت کینے تعصب جیسی بیماریاں دور فرما اللہ
اللہ سونیا سانو نیک بنا دے، ایک بنا دے یا اللہ ساڈے اندر اتفاق پیدا کر دے۔ اللہ جڑے مسجد دی آبادی اندر مسجد دی آباد کاری چی سب باندے نے اللہ انہاں دے گھراں نوں آباد کر دے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ اج دے درس قرآن واسطے جنہ جنہ میرے بھائیاں نے محنت کوشش کاوش کی تھی انہاں دی محنتاں قبول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔